جی السلام علیکم، ہور سناؤ کی حال، ٹھیک ٹھاک ہو؟ زبردست ہو، سیٹ میٹ ہو؟ میں واں خرم آزاد اور تسی ویکھ رہے ہو میرا فیس بک پیج۔ اج تہاڈے نال بڑی اہم گل بات شیئر کرنی ہے اور اوہ گل بات ہے ڈبے والے دودھ دے متعلق۔ جس طرح تسی ویکھیا کہ پوری دنیا چ کرونا وائرس پھیلیا، چائنا توں شروع ہویا اور اوہ آہستہ آہستہ امریکہ تک پہنچ گیا۔ تے امریکہ دے وچ ایہو جیہا پھیلیا کہ یکدم ہی اوہنے لکھاں بندیاں نوں اپنی لپیٹ چ لے لیا۔ یعنی کہ اوہدے نال لکھاں بندے تے اوہدے نال متاثر ہوئے، جبکہ تعداد جیہڑی آ اوہ 2 لکھ توں اتے پہنچ گئی مرن والیاں دی امریکہ دے وچ ہی، تے ہن تک دی جیہڑی تعداد ہے۔ تے ایہدے اتے ریسرچ آئی ہے اور بڑی اہم ریسرچ ہے، بڑی اہم اک اپنے خوراک دے متعلق جیہڑی ڈویلپمنٹ وی ہے۔ ایہہ ریسرچ ایہدے اتے ایہہ آئی ہے کہ ایہدا جیہڑا سب توں وڈی وجہ بنی ہے، اوہ ہے ڈبے والا دودھ، کیونکہ امریکہ دے وچ کھلے دودھ تے پابندی ہے، اوتھے صرف تسی ڈبے والا دودھ استعمال کر سکدے ہو۔ امریکہ دے یا صرف اوہ جیہڑے دیہاتی علاقے ہے نیں، اوتھے جیہڑے کسان لوک ہے نیں یا دیہاتی چند ہے نیں، اوہ صرف کھلا دودھ استعمال کر سکدے، ورنہ شہراں چ تے بالکل تسی کھلا دودھ استعمال نہیں کر سکدے۔ اس طرح دنیا دے ایڈوانس ہور کنٹری ہے نیں، یورپ دے کنٹری یا عرب ملک یا ہور دنیا دے ملک ہے نیں جیہدے وچ کھلے دودھ تے پابندی ہے، صرف اوتھے ڈبے والا دودھ استعمال کر سکدے ہو، ہور دودھ استعمال نہیں کر سکدے تسی۔ تے امریکہ دے سب توں ریسرچ چ ایہہ دسیا گیا کہ سب توں وڈی وجہ جیہڑی بنی اوہ ہے ڈبے والا دودھ، کیونکہ ڈبے والے دودھ دے وچ اک خاص ٹمپریچر دے اتے دودھ تے ابالیا جاندا۔ مینوں علم نہیں ہے وی کنا ٹمپریچر ہے، لیکن اوہ یعنی کہ ٹمپریچر اک بہت بڑی مقدار چ ہوندا، یعنی کہ وڈے لیول تے اک نا ٹمپریچر دے اتے ابالیا جاندا دودھ نوں، اور فیر یکدم اوہنوں ٹھنڈا کر کے اوہنوں نال ہی ڈبیاں دے وچ نا پیک کرنا شروع کرتا جاندا، یعنی کہ مشیناں جیہڑیاں پیک کردیاں جا رہیاں نیں۔ اوہدے نال کی ہوندا کہ اوہدے نال جرمز کوئی ایہو جیہے ہوندے، اوہ بالکل مر جاندے آ۔ یعنی کہ جراثیم دو قسم دے نیں، اک تے نقصان دین والے، اک فائدہ دین والے نیں۔ تے جیہڑے فائدہ دین والے جراثیم اللہ نے بنائے نیں، اوہ اوہدے نال جدوں ٹمپریچر بہت زیادہ تسی یعنی کہ ہیٹ اپ کردے ہو دودھ نوں، تے اوہ مر جاندے نیں۔ اوہدی وجہ نال انسان دے وچ جیہڑی قوت مدافعت آ، اوہ گھٹ جاندی ہے۔ جدوں بندے دی امیونٹی گھٹ جاندی ہے تے اوہ فیر یعنی بندہ کسے کم دا نہیں رہ جاندا۔ یعنی کہ جدوں تہاڈے کول امیونٹی گھٹ ہوئے گی تے کرونا وائرس جیہڑا زیادہ اٹیک کرے گا۔ تے جیہڑے بندے دی امیونٹی جیہڑی اوہ بڑی سٹرانگ آ، بڑی زبردست آ، طاقتور آ، تے اوہدے اتے کرونا وائرس افیکٹ نہیں کردا۔ اوہ کرونا وائرس نوں خود بخود ہی اوہ دفع کر دیندی ہے۔ تے اس واسطے اسی ایتھے پاکستان دے وچ وی دیکھیے کہ ایتھے دو تن بڑیاں وڈیاں کمپنیاں نیں جیہڑیاں کہ پاکستان چ دودھ دا کاروبار کردیاں نیں، جبکہ اوہ دوسرے پاسیوں 1 لیٹر وی دودھ نہیں لیندیاں۔ جیہڑی ریسرچ آئی ہے پاکستان چ جیہڑیاں کمپنیاں نیں، اگر ایہدی اسی گل بات کریے تے، یعنی کہ پاکستان چ ٹوٹل 17 کمپنیاں کم کردیاں نیں، جیہدے چوں دو وڈیاں کمپنیاں ایہو جیہیاں نیں جیہڑیاں کہ دودھ 1 لیٹر وی نہیں لیندیاں تے اوہ دودھ جیہڑیاں لوکاں نوں سیل کردیاں نیں بڑے وڈے پیمانے تے۔ اور اوہ کردیاں اس طرح نیں کہ اوہ سکا دودھ لے لیندیاں نیں، سکا دودھ لے کے وچ کیمیکل ملا کے، سٹیبلائزر ملا کے، وچ ہور چیزاں ملا کے، آہ خوشبو والے جیہڑے فریگرنس وغیرہ نیں، وٹامن اور شوگر ملا کے، اوہ ملا کے تے فیر اوہ اوہناں نوں ویچدیاں نیں۔ اوہ ہر بندے واسطے صحیح نہیں ہے، کچھ بندے واسطے ٹھیک ہے، لیکن ہر بندے واسطے صحیح نہیں ہے۔ اک تے اوہ دودھ ہے جیہنوں کہ ڈاکٹر ریکمنڈ کردے نیں بچیاں واسطے، جیہڑا کہ جاپان دی کمپنیاں اور یورپ دی کمپنیاں بناؤندیاں نیں۔ تے اوہ دودھ تے ہے، ڈاکٹر ریکمنڈ کردے نیں وی ایہہ کرو۔ لیکن ایہہ جیہڑیاں کمپنیاں نیں، ایہہ اپنا اشتہار تے ویسے پہلاں چلا رہیاں سیگیاں، یعنی کہ ساری کمپنیاں دی، انیاں کو کمپنیاں دا بڑا وڈا اک مافیا اور انا مضبوط مافیا کہ ایہہ اپنے پہلاں تے عام طور تے اشتہار لاؤندے سی، لیکن ہن ایہہ ڈاکٹر حضرات تے کئی جیہڑے دوسرے میڈیا حضرات نیں اہم جیہڑے، اوہناں دے کولوں اشتہار چلا رہے کہ بچیاں واسطے استعمال کرو، بڑا اہم تہاڈے واسطے۔ اور دودھ جیہڑی ہے کیونکہ بنیادی غذا وا، دودھ جیہڑی ایہو جیہی غذا وا کہ بندے واسطے اور خصوصاً بچیاں واسطے بہت ضروری ہے، کیونکہ بچے نے جیہڑے پہلاں 1-2 سال تک پینا ہی دودھ ہوندا، اس توں بعد اوہ خوراک اپنی شروع کردا۔ تے اس واسطے ریسرچ which اوہناں سارا زور دتا، اوہناں کہیا وی اس گل نوں پوری دنیا دے وچ ایہنوں پھیلاؤ اور تسی وی اس ویڈیو نوں اپنے دوستاں نال شیئر کرو، ساریاں نال، دوستاں نال، یاراں بیلیاں نال سانجھی کرو کہ ایہہ جیہڑا کنا نقصان دہ ہے ڈبے والا دودھ جیہڑا۔ اوہناں کہیا جنا بچ سکدے ہو تسی بچو، یعنی کہ ڈبے والا دودھ جیہڑا بہت ہی زیادہ نقصان دہ، تہاڈی امیونٹی گھٹاؤندا۔ اور ایہدے چ صرف یعنی کہ پاکستان دے وچ وی تسی دیکھدے آ اسی کہ تسی ڈبے والا دودھ جیہڑا اوہدا بغور تسی مشاہدہ کرو لے کے تے اوہدے اتے لکھیا ہوؤگا خالص ذائقہ، یعنی کہ خالص ٹیسٹ، خالص ذائقہ یا خالص فلیور۔ اوہ خالص ددھ نہیں لکھ سکدے، کیونکہ اگر خالص ددھ لکھن گے تے اوہ فوری اوہناں تے مقدمہ ہو جائے گا۔ اوہناں پتہ وی سانوں کورٹ چ سد لینا۔ تے اوہ خالص نا ٹیسٹ لکھدے آ بہت سارے۔ تے اوہ تے وائٹنر نیں، اوہدے تے وائٹنر لکھیا وا، وائٹنر نیں۔ تے جدکہ تسیں جاپان دا ددھ اگر تسیں لیندے ہو بچیاں والا، تے اوہدے نا نیچے ریڈ کلر چ تسیں دیکھو، لکھیا اوہناں کہ یہ دودھ ماں کے متبادل نہیں ہو سکتا۔ یعنی کہ ماں دا ددھ سب توں اگے آ، اوہدے متبادل ایہہ ددھ نہیں ہو سکدا۔ جدکہ عام اسیں جیہڑا چاہ چ استعمال کردے آں ڈبے والا ددھ، اوہ تے بہت ہی نقصان دہ آ۔ اوہدے نالوں جیہڑے حضرات نیں، جیہڑے یعنی کہ سائنسدان حضرات نیں، اوہ کہہ رہے نیں کہ اگر پانی والا ددھ جیہڑا استعمال کر لو تے اوہ ایہدے نالوں چنگا۔ یعنی کہ پانی والا ددھ جیہڑا، اوہ چ صرف پانی ملیا ہوئے گا، ہور کیمیکل وغیرہ نہیں ہون گے۔ تے اس واسطے آپے وی بچو تے دوجیاں نوں وی بچاؤ۔ تے ڈبے والا ددھ جیہڑا اے بہت زیادہ نقصان دہ اے، ایہدے توں بچو تے کھلا ددھ استعمال کرو۔ بہت ہی مجبوری دی شکل چ ایہنوں لو، جے لینا پوے تے، کیونکہ اگر تسیں نہیں لو گے تے اپنے آپ ہی کمپنیاں دی سیل گھٹو گی تے اوہ خود بخود ہی کم بند ہو جاؤ۔ تے باقی جیہڑی چاہ بناؤندے آ سکا ددھ پا کے، اوہتوں وی بچو۔ کھلا ددھ جیہڑا وی، جنا وی سائنسدان جیہڑے اوہ کہندے وی کھلا ددھ جیہڑا اوہ استعمال کرو۔ اوہدے چ کیونکہ ایہو جیہا، یعنی کہ جراثیمے اللہ تعالیٰ نے رکھے نیں کہ اوہ جیہڑے انسان واسطے بہت زیادہ فائدہ مند نیں اور بڑے ضروری نیں صحت واسطے۔ اوہ جیہڑے یعنی کہ بنیادی ذرات نیں، اوہ بہت زیادہ ضروری نیں۔ اس طرح ایہہ توں ہور گل توں یاد آیا کہ تسیں ددھ تے لکھو نا، اوہدے تے ایہہ جیہڑے بیسک انگریڈینٹ نیں، اوہ نہیں لکھے ہوندے، یعنی کہ ایہہ چ کیہڑی کیہڑی شے پائی، اوہ سدھا ہی اوہناں لکھیا ہوندا وی ایہہ ددھ آ۔ اور بہت زیادہ مشہوری کیتی جا رہی اے۔ تے گورنمنٹ نوں چاہیدا کہ ایہدے پابندی لائے، جیہڑا بالکل خالص ددھ آ کھلا، ایہو ہی ویچیا جاوے اور ایہہ تے گورنمنٹ نوں پابندی لاؤنی چاہیدی اے۔ باقی اپنا خیال رکھو تے میرے چینل دا وی خیال رکھو تے ویڈیو نوں اچھی لگے تہانوں تے ایہنوں لائک کرو، کمنٹ کرو اور شیئر کرو۔ تے فیر ملاں گے نویں ویڈیو دے نال۔ اوکے جی، رب راکھا۔